مینوں اپنے رب کولوں ڈر آ گیا قیامت نو کیڑا منہ لے کے اپنے رب دی بارگاہ چ جاواں گا نوجوانوں نوجوان نے آخری چیخ ہماری دی روح برباد کر گئی حضرت عمر فاروق دی بارگاہ چ آن والا دنیا تو ٹر گیا ایک دن گزریا دو دن گزرے تین دن گزر گئے حضرت عمر فاروق نے دیکھا نوجوان نماز پڑھن نہیں آ رہا لوگوں نے پوچھا نوجوان کتھے بے عرض کی گئی لاجپالا او تے فوت ہو گیا فرمایا مینوں کیوں نہیں دسیا عرض کی ادھی رات ویلے فوت ہویا راتوں رات جنازہ پڑھ کے دفن کر دیتا گیا حضرت عمر فاروق نے فرمایا مینوں دی قبر تے لے جاؤ جڑے ویلے عمر فاروق دی قبر تے عادت تشریف لے کے آئے او دی قبر تے رو کے آپ نے قرآن دی آیت پڑھی فرماتے نے والی من خاف مقام ربہ جنتان فرمایا جڑا رب کولوں ڈر جائے رب نو دو جنتاں دیندا ہے قبر چوں آواز آئی عمر فاروق اللہ دے وعدے پورے کیتے نے انہیں مینوں دو ہی جنتاں عطا کیتیاں اج ڈر جان دی رات اج رب کولوں خوف کھا جاواں دی رات گرامی قدر حضرات کونین دے والی نے فرمایا پچھلی امت اچ ایک گناہگار سی حضور نے فرمایا دی ساری زندگی گناہاں چ گزر گئی جدوں دا آخری ویلا آیا نا تو امام بخاری رحمت اللہ علیہ دے حدیث پاک نقل کی تھی کہ نبی کریم نے فرمایا جدوں دا آخری ویلا آیا انہیں اپنے پتر جمع کر لے تے اپنے پترانو جمع کر کے تے رو کے کہنے لگا آخری ویلا آ گیا حضور نے فرمایا انہیں اپنے پترانو آکھیا پترو میری زندگی گناہاں چ گزر گئی میں کیڑا منہ لے کے اپنے رب دی بارگاہ چ جاواں گا تے انج کریو کہ جدوں میں دنیا تو ٹر جاواں تے انج کرنا کہ مینوں دفن نہ کرے آجے میری لاش نو اگ لا دینا جدوں میری لاش دی خاک بھر جائے تے میری ادھی خاک نو ہوا چ اڑا دینا تے ادھی خاک نو سمندر چ بہا دینا پترا نے پوچھا ابو جی کیوں کہنے لگا کتھے رب میری خاک نو جمع کردہ پھرے گا کتھے رب مینوں دوبارہ بناوے گا کتھے رب میرے کو حساب لوے گا او جدو دنیا تو ٹر گیا نبی کریم علیہ السلام نے فرمایا کہ وہ دی اولاد نے انہوں جلا کے وہ دی خاک بنا کے ادھی خاک ہوا چڑا دیتی ادھی خاک سمندر چ بہا دیتی یہ بہا کے اجے گھر نہیں پہنچے اللہ نے حکم فرمایا وہ دی خاک نو اللہ نے فرمایا کٹھی ہو جا وہ دی خاک سمندر دی بھی کٹھی ہو گئی ہوا والی بھی کٹھی ہو گئی اللہ نے ارشاد فرمایا قم بی اذنی فرمایا اٹھ میرے حکم دے نال اٹھ دوبارہ بندہ بن جا میری ملت نوجوانوں قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم جیڑا رب بندے نو پہلی وار بنا سکدا ہے وہ رب دوجی وار بھی بنا سکدا ہے اللہ نے فرمایا بندہ بن جا اٹھ کے کھڑا ہو گیا رب کائنات نے فرمایا بس مینوں انہاں دس انج کیتا کیوں ہی انج کیتا کیوں ہی او دی چیخ نکل گئی تے رو کے کہنے لگا ایسے گلو ہی تے ڈردا سا ایسے گلو ہی تے ڈردا سا کہ جے رب نے پوچھ لیا کیوں کیتا ہی کی جواب دیواں گا کہنے لگا مولا ڈر گیا تیرے کولوں ڈر گیا میں اس واسطے انج کیتا ہے اللہ فرمایا ڈر گیا یا اللہ ڈر گیا فرماتے تینوں اے نہیں پتا میں آکھیا جڑا میرے کولوں ڈر جائے مانوں دو جنتاں عطا کر جیڑا میرے کولوں ڈر جائے میں دو جنت عطا کرنا اج دی رات دے وعدے نے کہ رب انہوں جنت عطا کر دے تے ایک نہیں دو جنت عطا کر دے جیڑا او دی بارگاہ چ خوف کھا جائے ڈر جائے میری ملت دے نوجوانوں آدم دے کولوں غلطی ہو گئی کوتاہی ہو گئی جھک گئے معافی مانگ لئی عرض کی تھی ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین آکھیا مینوں معافی میں ظلم کر بیٹھا اپنی جان ہوتے یہ دا مطلب ہے کہ آدم ڈر گئے رب نے سارے نبیاں دا بھی باپ بنا دیتا رب نے سارے نبیاں دا باپ ساری کائنات دا باپ آدمیت دا باپ بنا دیتا تے شیطان نے بھی اوہی غلطی کی تھی اللہ نے آدم نو آگیا تو او دانے دے قریب نہیں جانا وَلَا تَقْرَبَ هَذِهِ الشَّجَرَةَ اس درخت دے قریب نہ جامی آدم گئے تے شیطان نو آگیا جھک جا اس جدول آدم او نہیں جھکیا آدم نے کی کیتا دانا کھا لیا شیطان نے کی کیتا آدم نو سجدہ نے کیتا ایک حکم آدم نو سی ایک شیطان نو سی آدم نے بھی نہیں منیا شیطان نے بھی نہیں منیا مگر فرق کیے آدم ڈر گئے خوف کھا گئے شیطان اکڑ گیا یہ دا مطلب ہے جیڑا ڈر جائے اوہی آدم ہے جیڑا ڈر جائے وہ کولوں اوہی آدم ہے تے جیڑا گناہ کر کے آکڑ جائے اوہی شیطان ہے
اج دی رات او دے کولوں ڈر کے خوف کھا کے جھک جاواں دی پتہ تے ہے نا سانو سارے نو اپنی اپنی کیتی دا پتہ ہے میرے آقا علیہ السلام نے فرمایا سید عالم نے ارشاد فرمایا آدم دی ساری اولاد سوائے انبیاء تو ساری اولاد گناہگار ہے فرمایا پر چنگا گناہگار ہووے جڑا گناہ کر کے توبہ کر لے گناہ کر کے توبہ کر لے رسول عربی نے ارشاد فرمایا التائب من الذنب کمن لا ذنب لہ حضور نے فرمایا جڑا گناہ کر کے توبہ کر لوے او انج سمجھے جو میں گناہ کیتا ہی نہیں ایک باری سبحان اللہ کہو تے میں قرآن پڑھا بھائی نال دے بیلی دا ہاتھ پڑھو تے چوکے انہی اچھی فرماؤ کہ سبحان اللہ کے مدینے آواز جاوے یا اللہ جیڑا آج اچھی جی سبحان اللہ بھی فرمائے انہوں آج توبہ دی توفیق عطا فرما انہوں جیڑا یہ اس تو اچھا بولے انہوں اپنے پاکیزہ بندیاں چی شامل فرما رہے یا اللہ جیڑا اس تو اچھا بولے قیامت تک دی نسل چے حافظ قرآن پیدا فرما یا اللہ جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے ان کامے تے رکھیا جائے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا والی من خاف مقام ربہ جنتان پروردگار نے فرمایا جڑا اپنے رب دی بارگاہ چ کھڑے ہون تو ڈر جائے اپنے رب دے سامنے کھلون تو ڈر جاوے گا فرمایا والی من خاف مقام ربہ جنتان اللہ نے فرمایا میں نے 2 جنتیں عطا کرا گا نوجوانو حضرت عمر فاروق دا دور خلافت مدینہ طیبہ دے اندر ایک بڑا سونا جا نوجوان 5 وقت دا نماز پڑھنے والا حضرت عمر فاروق دے پیچھے 5 ویلے دی نماز پڑھنا ہوندا ہے جدوں مدینہ دی گلی چ گزر کے آندا ہے رستے دے اندر ایک عورت دا مکان ہے اس عورت دی نگاہ اس نوجوان دے چہرے تے پے گئی بڑا حسین و جمیل نوجوان عورت دی نیت اس بچے تے خراب ہو گئی ایک دن نوجوان نماز پڑھن مسجد نبی دے اندر آ رہا اس عورت دی نوکرانی دروازے تے کھڑی ہے کہنے لگی نوجوانا جلدی آمی میرے گھر دے اندر چور آ گیا ہے گھر دے اندر چور آ گیا ہے او نوجوان جلدی نہ اندر گیا اس نوکرانی نے کنڈی لگا لئی اس عورت دی نیت اس نوجوان تے خراب ہوئی جدوں عورت اس نوجوان دے قریب آئی جدوں دے قریب آئی انہیں چیخ ماری نوجوان زمین تے ڈگ کے بے ہوش ہو گیا نالے ایڑیاں رگڑ رگڑ کے روندا ہے نوجوان روندیاں بے ہوش ہو گیا اس عورت نے ڈر کے اپنی نوکرانی دے نال اس نوجوان اٹھا کے گلی چ رکھ دیتا سارا دن گزر گیا ساری رات گزر گئی او نوجوان اسے طرح گلی دے اندر لیٹے آ رہا او دا باپ ڈھونڈدا پتر نو جڑے ویلے گلی دے اندر آیا اپنے پتر نو اٹھا کے ڈھونڈ کے گھر لے گیا ادھی رات ویلے پتر دی آنکھ کھلی باپ نے پوچھا بیٹا کی آیا پتر نے ساری داستان سنا دی تھی کہنے لگا ابا جان میں گناہ تو بچن واسطے بے ہوش ہویا مینوں اپنے رب کولوں ڈر آ گیا قیامت نو کیڑا منہ لے کے اپنے رب دی بارگاہ چ جاواں گا نوجوانوں اس نوجوان نے آخری چیخ ہماری دی روح برباد کر گئی حضرت عمر فاروق دی بارگاہ چ آن والا دنیا تو ٹر گیا ایک دن گزریا 2 دن گزرے 3 دن گزر گئے حضرت عمر فاروق نے دیکھا نوجوان نماز پڑھن نہیں آ رہا لوگاں نے پوچھا نوجوان کتھے بے عرض کیتی گئی لاجا پالا او تے فوت ہو گیا فرمایا مینوں کیوں نہیں دسیا عرض کیتی ادھی رات ویلے فوت ہویا راتوں رات جنازہ پڑھ کے دفن کر دیتا گیا حضرت عمر فاروق نے فرمایا مینوں دی قبر تے لے جاؤ جڑے ویلے عمر فاروق دی قبر تے عادت تشریف لے کے آئے او دی قبر تے رو کے آپ نے قرآن دی آیت پڑھی فرماتے نے والی من خاف مقام ربہ جنتان فرمایا جڑا رب کولوں ڈر جائے رب نو 2 جنتاں دیندا ہے قبر چوں آواز آئی عمر فاروق اللہ دے وعدے پورے کیتے نے انہیں مینوں 2 ہی جنتاں عطا کیتیاں اپنا وعدہ پورا کیتا انہیں مینوں 2 ہی جنتاں دتیاں نے جڑا رب کولوں ڈر جائے
اللہ فرماندا میں دو جنتا اسی سارے نماز پڑھیے تے کی دعا کرنے جنت دے دے ربنا آتنا فی الدنیا حسنا وفی الآخرت حسنا وقنا عذاب النار وادخلنا الجنت مع الابرار اسی نماز پڑھ کے جنت مانگنے ہاں اسی روزہ رکھ کے بعد دعا کریے تے جنت مانگنے ہاں اسی حج زکات دے بعد جنت مانگنے ہاں پر وہ بھی کچھ ہیں جنہ دی جنت آپ رب دی بارگاہ چ طلب کر دیئے میری ملت دے نوجوانوں جدو کہ نوجوان توبہ کرے نا رب نو کسے چیز دا اتنا انتظار نہیں جتنا ایک نوجوان دی توبہ دا انتظار ہوندا ہے در جوانی توبہ کردن شیوائے پیمبری وقت پیری گرگزا لمے شبد پرہیزگار اور بڑھا ہو کے تے بھیڑیا بھی بڑا پرہیزگار بن جاندہ ہے مزہ تے اودوں میں جدو گناہ کرن دی طاقت ہوئے تے اودوں نہ کرے حضرت یوسف علیہ السلام نے زلیخا لے گئی ستویں کوٹھڑی سات تالے لگائے وقت دی کائنات دی سب تو خوبصورت عورت کائنات دا سب تو خوبصورت مرد وقت دی ملکہ حضرت یوسف نو روزانہ نواں سوٹ پہنا دیئے روزانہ نواں سوٹ لکھاں تے کھرباں تے ارباں روپیاں دے سوٹ سلوا دیتے سال دے 365 دن تے 365 سوٹ جیڑا یوسف ایک واری پہن لیندے نے وہ دوبارہ نہیں پہنن دین دی اتار کے تے یوسف دے سر تو وار کے تے کسی نو دے کے صدقہ دے دین دیئے ایسیا محبتاں والی کہ او دے خون دا اگر کو قطرہ بھی زمین تے ڈگ دا سی نا تے مفسرین فرمان دے او دے خون دے قطرے چو بھی آواز ہوندی سی یوسف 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 ستویں کوٹھڑی چلے گی سات تالے اس طرح کر کے انہیں اپنا دوپٹہ اتاریا تو دوپٹہ سامنے ایک بت تے بت دے چہرے تے جا کے ڈگیا حضرت یوسف علیہ السلام نے فرمایا زلیخا یہ بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی کہہ لگی میرا معبود ہے میں دی عبادت کرنی ہے میں ادھے سر تے دوپٹہ اس واسطے دیتا ہے کہ میں گناہ کرن لگیا میرا رب میں نو گناہ کردہ ویکھے نا حضرت یوسف نے تڑپ کے فرمایا بی بی تیرا رب نہیں پیا ویکھدا میرا رب پیا ویکھدا ہے فرمایا میرا رب پیا ویکھدا ہے اس ویلے زلیخا حضرت یوسف دے قریب آئی میری ملت نوجوانوں یاد رکھیو مڑ یاد رکھیو نیک او نہیں ہوندا جڑا محفل چتے لوگاں دے سامنے نیک ہوئے نیک او ہوندا جڑا تنہائی چ نیک ہوئے میرا ایک جملہ تے پوری تقریر اپنے دل دی تختی تے نوٹ کر کے لے جو تنہائی دی نیکی انسان نو کمال تک پہنچا دین دیئے تنہائی دی نیکی انسان نو کمال تک پہنچا دین دیئے اور تنہائی دا گناہ انسان نو زوال تک پہنچا دین دیئے نیک او ہوندہ جڑا کلا بیٹھا بھی نیک ہوئے اپنیاں تنہائیاں پاک کرو اپنیاں تنہائیاں نو پاک کرو اپنیاں نیندہ نو پاک کرو جاگنا سارے اندائی پاک ہوندہ لوگا دے سامنے او جدی نیند پاک ہو جائے نا جدی نیند پاک ہو جاوے او ولی بن دائے اپنی نیند دی پاکیزگی وال خیال کرو ایم بڑا بڑا تصوف دا تو انہوں نکتہ عرض کر گیا او اگے چلی گئے حضرت یوسف دے قریب زلیخا آئی نا تو یوسف رون لگ پہ علماء حفاظ تشریف فرمانے قرآن نے رنگ کی پیش کی تا فرما وغلقت الابواب وقالت حیت لک سارے دروازے بند کر کے تالے لگا کے نا تو کہنے لگی قالت حیت لک وہ یوسف جلدی کر ستویں کٹڑی ہوئے سات تالے لگے ہومن کائنات دی حسین ترین عورت ہوئے کائنات دا حسین ترین مرد ہوئے ویکھن والا بھی کوئی نہ ہوئے عورت دوپٹہ اتار کے تے قریب آکے آکے وقالت حیت لک وہ یوسف جلدی کر پھر اس یوسف دی پاکیزگی تو وارے وارے نہ جائیے جنہیں اوتھے بھی آکے قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ ایدو اگے کی ہویا سنو قرآن اللہ نے رجا فرمایا وَلَقَدْ عَمَّتْ بِهِ وَحَمَّ بِآلَوْلَا أَرْعَى بُرْحَانَ رَبِّي پروردگار نے ارشاد فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی
جے یوسف اللہ دی دلیل نہ ویکھ دے نوجوانوں دلیل کی ہے جدو زلیخا یوسف دے قریب آئی اللہ دے نبی نے گھبرا کے دیوار ول ویکھیا اس دیوار چاپنو آپ دے ابا جان مرشد کامل حضرت یعقوب علیہ السلام نظری آئے انہوں نے اپنے دندان دے نیچے انگلی دبائی ہے نالے فرما رہے نے پترہ نبی ہیں پتر بھی نبی دیں فرمایا پترہ گناہ نہ کری نبیان دی فرشتی چو نکل جائیں گا اللہ دے نبی یعقوب نے فرمایا یوسف پترہ دوڑ جا پترہ دوڑ جا حضرت یوسف دروازے والے دوڑ پہ تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے پتہ چلے سائیں جو دے اون پچانے آئی جان دے حق فرید یا فرید حق فرید یا فرید ہون بولو گے سبحان اللہ اکھیا دوڑ جا اے سارے پڑھے لکھے نوجوان بیٹھے ہو تُسی سارے کمرے چوتے اگر ایتھے تالا لگا کے میاں صاحب قاری صاحب کی بلا حضرت ایتھے تالا لگا کے سانو کوئی آکھے دوڑ جاؤ اسی دروازے والتے نہیں دوڑاں گے پتہ لگ گئے پیچھے تالا لگ گئے ہے نا یہ مطلب تالے والتے کوئی سمجھدار بندہ دوڑ دا ہی نہیں پر جدو سائیاں آکھیا نا دوڑ جا تو یوسف دروازے وال دوڑے پتہ بھی لگا سی 7 تالے لگے پر دروازے والی دوڑے کیوں کدے غور کیتا جے کہ بچے نو کوئی ہوا چو اچھالے نا تے بچہ روندہ ہے ماں اچھالے تے بچہ حسد ہے حالانکہ وہ بھی اچھال رہے ہیں تے ماں بھی اچھال رہی پر لوگاں واری بچہ روندہ ہے ماں واری حسد ہے کیوں کیونکہ بچے نو اپنی ماں تے یقین ہوندہ ہے میری ماں میں نو ڈگن نہیں دینا یوسف نو سائیاں تے ہو رہے کنہ کو مان سے کہ سائیاں ڈگن نہیں دینا تے سائیاں نہیں ڈگن دیتا یوسف دروازے بل دوڑے تے تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے جدو 7ویں دروازے دا تالا ٹوٹیا تے دروازہ کھولیا تے اگے زلیخا دا شوہر کھڑا زلیخا نے اس طرح کر کے نا پچھو حضرت یوسف دی قمیض پکڑی تے قمیض پھٹ گئی سامنے زلیخا دا شوہر عزیز مصر دے شوہر نے انج کر کے ایک باری یوسف والتے ایک باری بیوی والوے کیا کہ اے میری بیوی تے یوسف ایک کمرے چو نکل رہے نے انہیں شک دی نگاہ نہ لوے کیا زلیخا نے سارا الزام یوسف تے لگا دیتا تے اشارہ یوسف وال کر دیتا کہ انہیں میرے تے حملہ کیتا ہے قریب ایک پنگھوڑے چے چھوٹا جا بچہ چند دن دا بچہ زلیخا نے یوسف والے اشارہ کیتا تے یوسف نے پنگھوڑے والے اشارہ کر کے اس بچے نو آکھیا فرمایا او بچہ بول تے میری گواہی دے بچہ بول میری گواہی دے چند دن دا بچہ پنگھوڑے چی بول پیا تے بول کے کہنے لگا جے قمیص سامنے تو پھٹیے تے پھر زلیخا سچیے تے جے قمیص پچھو پھٹیے تے پھر یوسف سچائے کیونکہ جے سامنے پھٹی ہے تے یوسف نے معاذ اللہ حملہ کیتا ہے تے زلیخا نے اپنے بچاؤ لی قمیص پھاڑ دیتی ہے تے جے قمیص پچھو پھٹی ہے تے دا مطلب یوسف اگے دوڑے نے تے زلیخا نے پچھو پکڑ کے کھیچی ہے جدو عزیز مصر نے ویکھیا تے قمیص تے پچھو پھٹی تھی انہیں پتہ چل گیا کہ یوسف سچائے تو زلیخا جھوٹی ہے پر انہیں پھر بھی جیل چ یوسف نو قید کر دیتا مگر ایک گل نہیں میں جڑی گل سنانا چاہ رہا اللہ دے نبی یوسف علیہ السلام جدو مصر دے بادشاہ بن گئے نا مصر دے بادشاہ بنے تے قحط پہ گیا بھئی تھوڑی جگہ دے دیو ساڑھے عظیم ثنا خان رسول ماشاءاللہ تشریف لے کے آ رہے اللہ تعالیٰ اقبال بلند فرمائے جناب محترم حافظ رضوان صدیقی صاحب تشریف لے کے آئے میرے بعد انشاءاللہ تو انہوں بڑی بات ذوق نا شریف سنا من گئے اللہ دے نبی یوسف علیہ السلام جدو مصر دے بادشاہ بنے نا تے قحط پہ گیا 7 سال لگاتار مصر چ قحط پیا اللہ دے نبی نے پہلے گندم دا انتظام کر کے نا تے بڑے بڑے وڈے گودام بنا کے تے گندم جمع کر لی 7 سال دے پہلا سال آیا تے لوگ آئے حضور گندم دیو فرمایا پیسے دیو انہاں آکھیا سونا لے لو چاندی لے لو گندم دیو سونا چاندی پورے ملک دا رکھ لے تے گندم دے دیتی پورے سال دی اگلے سال پھر آگے حضور کو گندم دیو فرمایا قیمت دیو
انہاں آکھیا سرکار قیمت ہے کہ سونا چاندی تے دے بیٹھے تے ہن زمینہ ساڑیاں تسی لے لو تے گندم دے دیو. اللہ دے نبی زمینہ بھی رکھ لیاں گندم دے دی. تیسرے سال پھر آگے حضور گندم دیو. فرما کچھ لے آؤ نا. لوگوں نے آکھیا حضور اسی سونا چاندی بھی دے بیٹھے پیسے بھی دے بیٹھے زمین بھی دے بیٹھے ہن تے ساڑے کول کچھ بھی نہیں. فرمایا بنا قیمت دے میں دینا کوئی نہیں. وہ اپنے نکے نکے بچے لے آئے تے کہنے لگے ساڑے بچے نو غلام بنا لو تے گندم دے دیو. نبی نے انہاں دے بچے غلام بنا لے گندم دے دیتی. اتو آواز آئی سونیا انہاں تینوں غلام بنا کے بیچے سی نا جے انہاں دیاں نسلاں تیریاں غلام نہ بنا دے ماں یوسف دا رب کھونا کہے گا. میرا رب ادھار نہیں رکھا. پیر صاحب قبلہ جدو 7واں سال آیا تے لوگ گندم لینا ہے تے ایک نوجوان آیا. انہیں عرض کی تھی حضور میری فیملی دے 20 بندے نے تے میں گندم میرے حصے دی دیو. آپ نے انہوں 20 بندے دا حصہ دیتا. انہیں ویکھیا کیا اے دے جو ساڑا سال گزارا نہیں ہونا ہور دیو. فرمایا بھائی اصول دے مطابق تیرے 20 بندے دا اتنا ہی بندہ ہے میں اتنا دے دیتا. انہیں آکھیا سرکار نہیں میں نو ہور دیو. فرمایا ہور نہیں دینا. کہنے لگا تو انہوں میں ایک گل سنا ہوں وہ گل سن کے تسا میں نو میری مرضی دا دینا. فرمایا سنا. کہنے لگا یاد ہے جدو زلیخہ توڑے پیچھے دوڑی. فرمایا یاد ہے. یاد ہے توڑی قمیض پھٹ گئی. فرمایا یاد ہے. یاد ہے زلیخہ نے توڑے تے الزام لایا. فرمایا یاد ہے. یاد ہے اتھے جب پنگوڑے چک بچہ سی. فرمایا یاد ہے. تو سب بچے نو اشارہ کیتا تے بچے نے توڑی پاکیزگی دی گواہی دیتی. فرمایا یاد ہے. کہنے لگا او بچہ میں ہی ہاں او بچہ میں ہی ہاں. اللہ دے نبی یوسف ایڈے خوش ہوئے. آپ نے فرمایا خزانے دے بوئے کھول دیو جو چاوے انہوں دے دیو. وہ لے کے ٹریا. اللہ فرمایا یوسف جیڑا تیریاں گواہیاں دے وے تو اپنی مرضی دا دینا ہے. جیڑا میریاں گواہیاں دے وے میں اپنی مرضی دا دینا ہوں. جیڑا میری پاکیزگی دیا گواہیاں دے وے اج او رات ہے. اج رب کو منگن دی رات ہے. اج انہوں جے تسا راضی کر لیا نا پھر اینا عطا کر دے کہ تیری مرضی ایک پاسے رہ جانی انہیں پھر اپنی مرضی دا عطا کرنا ہے. تے جدو او دے وے نا اپنی مرضی دا. اچھا جی لو جی کر صاحب کہنے نے شیر پڑھ دیو. پڑھ دئیے اے بندے تھوڑے بولے نہیں تے پڑھ میں دینا سی. اچھا بولو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ بیٹھا. ان سارے مل کے میرے نال پڑھئے رحمت میرے حضور دی واجاؤں پیمار دی. بھائی رحمت میرے حضور دی واجاؤں پیمار دی. اے رحمت میرے حضور دی واجاؤں پیمار دی. آجا گناہ گارا میں تینوں بچا لواں. وما ارسلناک الا رحمتا للعالمین. فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك. پروردگار نے فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ. رحمت میرے حضور دی واجہ پیمار دی. بھائی رحمت میرے حضور دی واجہ پیمار دی. آجا گناہ گارا میں تینوں بچا لواں. آجا گناہ گارا میں تینوں بچا لواں. آجا گناہ گارا میں تینوں بچا لواں.
تے رحمت پکار پکار کے کہہ رہی ہے بھائی رب دا جسم کوئی نہیں، رب دا جسم کوئی نہیں، لا مثل لہو ولا مثال لہو، پر اے جڑا پہلا آسمان ہے نا، حدیث پاک دے مطابق آج رات رب پہلے آسمان تے آ گیا، اپنی شان دے مطابق او کدرے آؤندا جاندہ نہیں، مطلب کہندہ ہے کہ آج رب بندے دے بہت قریب آکے سن دے ہے تے اگے قریب نحن اقرب الیہ من حبل الورید، انی فانی قریب ہے تے اگے قریب، پر آج اور قریب آگئے تے آیا کیوں اس واسطے کہ میں بندے نو کہنا آیا کہ مانگ میں دیواں، جے آج بھی تو نہ لے سکے تو پھر سمجھ جا کسر تیرے والوں رہ گئی ہے، ادھر دین دی تیاری مکمل ہے، پامیں اولاد لے لے، پامیں رزق لے لے، پامیں زندگی لے لے، پامیں برکت لے لے، جو تیرا دل کرے آج لے لے، جے نہ لے سکے تو تیرے منگنج کوئی گنجائش رہ گئی ہے، ادھر تینوں بخشن دی تیاری مکمل ہے، مکمل تیاری ادھر، جدو آدم علیہ السلام نو بنا کے نا اللہ نے فرمایا سجدہ کرو تے نہ کیتا آدم نو سجدہ جڑے شیطان نے نہ کیتا نا تے اللہ فرمایا فخرج نکل جا فإنک رجیم وإن علیک اللعنۃ الی یوم الدین، اے ٹریا نا جدو تے مڑ مڑ آدم ول ویکھے، مڑ مڑ اللہ فرمایا واپس آ، اے واپس آیا، اللہ فرمایا میرے آدم ول انج کیوں ویکھنا ہے؟ کہنے لگا ہزاراں سال عبادت کی تھی، اے دی وجہ تو ضائع ہو گئی، میں ادھ کل بدلہ لینا اور ایدی کلونی میں قیامت تک دی نسل کلو بدلہ لینا، اللہ فرما کی کریں گا سنو، کہنے لگا لَأَقْعُدَنَّ لَهُمْ صِرَاطَكَ الْمُسْتَقِيمِ، کہنے لگا او جڑا رستہ سدھا نا او جڑا تیرے والا ہوندہ میں اس راہ تے بہ جانا، کہنے لگا قَالَ فَبِعِزَّتِكَ لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ، کہنے لگا تیری عزت دی قسم ہے میں تیرے بندے نو اغوا کر کے لے جانا ہے، لَأُغْوِيَنَّهُمْ اغوا کر لینا، تیرے بھوے نہیں آؤں دینا، میں بندے کو انہیں گناہ کرا دینا ہے، قیامت نو تو آپ ہی آدم دے پترہ نو دوزخ چے سٹیں گا تو میرا بدلہ پورا ہو جائے گا، اللہ فرمایا ظالمہ ٹھہر جا، تو میری عزت دی قسم چکی ہے نا؟ کہنے لگا جی، اللہ فرمایا پھر منو بھی اپنی عزت دی قسم ہے، کہنے لگا تو کیوں چکنا ہے؟ اللہ فرمایا 70 سال 80 سال 90 سال زندگی میں دے مانگا، لَأُغْوِيَنَّهُمْ أَجْمَعِينَ دیتا ساری زندگی بندہ تیرے آکھے اللہ کے تیرے نالی گزار دے گا، پر جدو دا آخری ویلا آیا جو نے ایک اتھرو بہا دیتا نا میں نو اپنی عزت دی قسم مودی ساری زندگی دے گناہ معاف کر دے وانگا، اللہ فرمائے جو تو میرے آدم کو بدلہ لینا تو میں نو اپنی عزت دی قسم میں نو معاف کر دینا ہے، ایدہ مطلب ہے کہ تیاری ادھر پوری ہے، شیطان جدو ٹوریا تے مڑ کے کہنے لگا میں نو کو جو دے کے بھیج، اللہ فرمائے جو مانگ جو مانگ نہیں، کہنے لگا میں نو اینی طاقت دے کہ میں بندے نو جدرو دل کرے گھیر لواں، اللہ فرما کھل کے مانگ، کہنے لگا ادھے چاروں سائیڈہ میں نو دے دے، میں انہوں سامنے تو پچھوں دائیں تو بائیں تو لائندہ چڑھدہ دکھن پاڑ جدرو میرا دل کرے میں بندے نو گھیر کے گناہ کرا لواں، اللہ فرما جاتے نو اجازت چاروں سائیڈہ تیریاں، شیطان بڑا راضی راضی ٹوریا تے فرشتے رون لگ پہ، تو لوگ کے عرض کی تھی یا اللہ بندہ تے ماریا گیا، فرما کیوں؟ اکھے چومے پاسے تے شیطان نے گھیر لیا، کیویں بچے گا؟ یہ تے دوزخی ہو جائے گا گناہ کر کر کے، اللہ فرما 4 سائیڈہ لے گئے پر ظالم 2 سائیڈہ بول گئے، اکھے کیڑیاں، اکھے ایک اوپر والی ایک نیچے والی، فرشتیاں اکھے ادھے نال کی بنے گا، اللہ فرمایا جدو چومہ سیڑے تو گھیر کے شیطان گناہ کرا لوے گا نا میرا بندہ ہاتھ چوکے نا اوپر معافی مانگے گا پھر بھی معاف کر دے مانگا، سر نیواں کر کے معافی مانگے گا پھر بھی معاف کر دے، فرمایا 4 تیریاں تے 2 سائیڈاں میریاں، آج ایک تے انج کر کے منگن دی رات ہے تے ایک انج کر کے منگن دی رات ہے، ایک ہاتھ چوکے منگن دی رات ہے، ایک سجدے چ نیواں ہون دی رات ہے، آج دے کول معافی منگن دی رات ہے تے کہنا کی ہے آج پاسے یردہ کرنیاں نے رحمت داؤ اے دریاؤ الہی ہر دم بگداؤ تیرا یہ
ایک قطرہ یہ ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاندی میرا بھئی جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاندی میرا اچھا بیٹے حضرت توجہ ہے میرے عمل سارے لی بھائی حضرت بہت بڑے اللہ دے ولی گزرے نے حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ توجہ میرے بھائی آپ فرماند نے عید دا دن تے میں عید دی نماز پڑھ کے نکلیا تے چھوٹے چھوٹے بچے گلی چ کھیل رہے بچے نا اخروٹ کھیل رہے اجے میں ساڑھے بچے بنٹے کھیل دے نا ادو بنٹے نہیں سن ہوندے تے اخروٹ ہوندے سن بچے اخروٹ کھیل دے سن آپ فرماند نے میں بچیاں دے قریب تو گزریا تے اور نکر چ بیٹھ کے نا تے ایک بچہ پیا روے آپ دے قریب گئے تے خیال آیا اے دے کول اخروٹ کوئی نہیں آپ نے فرمایا عید دا دینے فرما لگے بیٹا رو نہ آج عید والے دن نہیں روئی دا آ میں تینوں اخروٹ لے دے وا تو بھی کھیل کیا لگا بابا جی میں اخروٹ لیتے نہیں پیا روندا فرمایا کیوں رونا ہے سارے تیرے ہم عمر بچے کھیرے تو بھی کھیل تے بچہ حضرت مالک بن دینار وال ویکھ کے کہنے لگا بابا جی اسی دنیا تے کو کھیڈن آیا چھوٹا جا بچہ اتنے بڑے والی نو کہہ رہے بابا جی اسی کو کھیڈن آیا آپ نو لگا کہ بچہ کوئی حکمت والا ہے کوئی دنائی والا ہے قریب ہی بیٹھ گئے فرمایا بیٹا سی کدھر آیا کہنے لگا تو انہوں نہیں پتا اللہ قرآن چاہ کہندے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ اللہ نے انسان تے جنات نو اپنی عبادت لی پیدا کیتا سی عبادت کرنا آیا آپ اس بچے دے قریب بیٹھ گئے تے فرمایا تو چھوٹا جا بچہ ہے تے بیٹا تینوں ایڈیاں حکمت دیاں گلاں کتھوں آ رہی ہیں بیٹا تو انج دیاں گلاں کیوں کرنا کیوں رونا ہے کہنے لگا بابا جی میں قرآن پڑھ کے آ رہا قاری صاحب کو لو قاری صاحب نے ایک آیت پڑھائی وہ پڑھ کے میں دکھی ہو گیا تے میں رو رہا فرمایا وہ آیت کیڑی مینوں بھی سنانا کہنے لگا بابا جی اج قاری صاحب نے قرآن دی آیت پڑھائی ہے اللہ نے فرمایا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين انہیں آگے اللہ نے قرآن جب فرمایا ڈرو اس آگ کولوں جی دا بالن انسان تے پتھر ہونگے آپ نے فرمایا بیٹا یہ آیت ٹھیک ہے پر تو کیوں رونا ہے تو تے نکھا جا بچہ ہے تو کیوں رونا ہے تو تے یہ گناہ کیتا ہی کوئی نہیں تے تیروں بیٹا کیوں رو رہا ہے تینوں اللہ نے آگے جو کیوں ساڑنا ہے سنو میری ملت دے نوجوانوں میں ڈر والے دی تے خوف والے دی گل کر رہا بچہ کہنے لگا بابا جی کی ہویا جے میں گناہ نہیں کیتا میں چھوٹا ہوں کہنے لگا بابا جی جدو میں سویرے مدرسے جانا میری امی ناشتہ بنا دیا نے امی اپنے چولہے دے اندر بڑیاں بڑیاں لکڑیاں رکھ کے انہوں اگ لگا دیا تے بڑیاں لکڑیاں نو اگ نہیں لگ دی اس ویلے میری ماں چھوٹیاں چھوٹیاں لکڑیاں نو پہلے اگ لگا دیا انہاں چھوٹیاں نو اگ لگے پھر بڑیاں نو لگ جاندی ہے بچہ رو کے کہنے لگا بابا جی میں رونا ہوں جدو اللہ نے بڑے بڑے کافران نو دوزخ تے سٹنا ہے جدو رب نے فرعون تے نمرود ابو جہل ابو لہب عتبہ عتیبہ شیبہ اخنس بن شریح امیہ بن خلف بڑے بڑے کافران نو دوزخ تے سٹنا ہے انہاں نو جے اگ نہ لگی رب میرے برگے نکل نو پھڑ کے کدھرے پہلے اگ نہ لگا دے بے کہ میرے تو اگوں نہ بڑیاں تک نہ چلی جائے انہاں کہہ کے بچے نے چیخ ماری تے روندہ ہی دوڑ گیا حضرت مالک بن دینار رون لگے پہ فرما دینے کتھوں ہے دے درد لے ہونی اتر دابا دیا یاران دس دکان اساں دے ساوائیں تے بنی دلال ہمارا
بچہ جڑے ویلے دوڑ گیا امام حضرت مالک بن دینار روندے رہے او جڑے بچے پہ اخروٹ کھیل دینے انہاں دے قریب آکے فرمان لگے بچے ہو اے بچہ کون ہے بچے کہنے لگے بابا جی یہ سیداں دا بچہ ہے اے نبی پاک دی آل ہے اے رسول کریم دی آل دا بچہ ہے مالک بن دینار رو کے فرمان لگے او دیاں گلاں سن کے پتہ پیا لگدا سی کہ کسے چنگے درخت ہی پھل پیا لگدا کسے چنگے درخت دا پھل پیا لگدا ہے فرما کسے چنگے درخت دا پھل لگ دے بچہ چھوٹا ہے گل بڑی کر گیا سبحان اللہ بولو سارے گل بڑی کر گیا کہہ لگا بابا جی میں نو رب کو ڈر لگ دے اللہ کو ڈر لگ دے حضرت امام اسمعی رحمت اللہ علیہ بہت بڑے امام گزرے اسمعی اگر انہاں دی تفصیل عرض کرا کہ اسمعی کیوں کہندے سن تو وہ ایک علیحدہ باب ہو جائے گا بس آپ فرما دے کہ میں نا ایک رات حرم کعبہ دے اندر گیا بیت اللہ شریف دے اندر گیا تو لوگ طواف کر رہے کوئی نفل پہ پڑھ دے کوئی توبہ استغفار پہ کر دے اللہ سارے نو توفیق دے وے آپ فرماتے ہیں کہ ادھی رات ڈھلی تے میں بیکھیا تے ایک کمبل پوش آیا انہیں نوجوانے نا اس طرح کر کے چادر لپیٹی تے او دے بالکل چہرہ بھی نظر نہیں آ رہا تے انہیں اس طرح کر کے کنڈ کڑے تے نوجوان کعبے دے نال آ کے نا تے کعبے دے دروازے نہ چمٹ گیا آپ فرماتے ہیں کہ میں طواف کعبہ کردا اس نوجوان نو ویکھدا رہیا آپ فرماتے ہیں اس نوجوان نے آ کے کعبے دے دروازے نو جھپا ماریا رو کے کہنے لگا یا اللہ رات ڈھل گئی ہے دنیا دے بادشاہاں دے دروازے بندے ہو گئے کہنے لگا یا اللہ تیرا دروازہ کھلا ہی رہندا ہے کہنے لگا نیلی چھت والے کعبے والے میں تیرے بوبے آ کے بہ گیا او نوجوان کہنے لگا یا اللہ اس ویلے اٹھ کے تیرے پاک بندے تیرے کھلے اپنی دعاواں منوا دینے کہنے لگا یا اللہ اس ویلے لوگ تیرے کھلے اپنے گناہاں دیاں معافیاں مانگ دینے رو کے کہنے لگا ربا نمی اپنے گناہ لے کے آ گیا رات دے اندھیرے جو تیری بارگاہ چ آ گیا کہنے لگا کعبے والیا مینوں معافی دے دے میں چھپ کے گناہ کردا رہا چھپ کے معافی منگنے آ گیا کہنے لگا ربا ایک تو جاننا ایک میں جاننا میرے ورگا گناہگار کوئی نہیں کہنے لگا ربا معافی دے دے ادھی رات ویلے تیرے کولوں گناہاں دی معافی لینے آیا کہنے لگا یا اللہ میرے گناہاں نال تیرا کچھ نہیں بگڑیا میرے مولا مینوں معافی دے دے کہنے لگا ربا میرے گناہاں دے پرچیاں تے اپنی رحمت دا پانی پھیر کے صاف کر دے نالے روندا ہے نالے تڑپدا ہے بار بار بے ہوش ہو جاندا ہے اٹھ کے کعبے دا دروازہ پھڑ کے روندا ہے فرما دے نے نوجوان اس گریہ زاری نہ روندا ہے او دے ول بے کے حرم وچ جنے لوگ نے انہاں دیاں چیخاں نکل گئیاں لوگاں نے اپنے گناہ دی یاد آن لگے پئے او نوجوان بھی روندا لوگ بھی رون لگے پئے فرما دے نے میں ٹریا اس نوجوان دے قریب آیا او نوجوان چیخ مار کے بے ہوش ہو جاندا ہے اٹھدا پھر رو کے معافیاں منگدا ہے حضرت امام اسمی فرما دے نے میرا خیال آیا میں اس نوجوان نو تسلی دیواں او دے قریب آ کے فرمان لگے نوجوانوں اپنے رب دی رحمت یقین کر اللہ بڑے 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 گناہگاراں نو معاف کر دیندا ہے فرمان لگے نوجوان جنارو کی ہویا جے تیرے گناہ بڑے نے اور رب بھی بڑا غفور رحیم رحمان و رحیم ہے کی ہویا جے وہ بڑا سخت قہار تے جبار ہے اور رب بڑا رحیم تے کریم بھی ہے اپنے رب دے کرم والبیخ نارو فرما دینے میں نہ یکھیا نوجوان چیخ مار کے بے ہوش ہو گیا
فرماتے نے میرا خیال آیا نو ہوش کراواں فرماتے نے میں پانی لے کے دے چہرے تے ڈالن لگا جدوں میں دے چہرے تو پردہ ہٹایا میری چیخ نکل گئی فرماتے نے وہ نوجوان رون والا کوئی گناہگار نہیں میں بے کے حیران رہ گیا اتے کربلا والے حسین دا پتر امام زین العابدین کربلا والے حسین دا پتر امام زین العابدین فرماتے نے جدو چہرہ ویکھیا تے میں قدم پھڑ لے قدم چوم کے عرض کی تھی سیدو تو آڑے صدقے تے اساں بخشیا جانا او رسول اللہ دیا پوتریا او رسول اللہ دیا دوتریا او سونے انج کیوں رونا ہے انج کیوں رونا ہے آپ ہوش چاہے تے اسمعی نو قریب بٹھا کے فرمان لگے اسمعی کی ہویا جے میں رسول دا دوترا قیامت نو برادریاں تے نہیں پوچھیاں جانیاں عمل پوچھے جانے نے عمل پوچھے جانے نے فرمایا میں رونا قیامت نو برادریاں نہیں پوچھیا جانیاں اتھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین تے جڑے عمال کی تے او پوچھے جانے نے تو میری ملت دے نوجوانوں یہ امام زین العابدین ورگے ہائے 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 اور جنہاں نے ساری زندگی عبادت سے گزاری ایڈا عبادت گزار جدہ نا ہی زین العابدین ہے عبادت گزاران دی زین عابدین دا امام زین العابدین او عبادت گزارے ایک دن نماز پڑھ دے پہ تے گھر نو اگ لگ گئی لوگ اگ بجھا رہے تے نال کہندے یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ یا ابن رسول اللہ او رسول اللہ دے بیٹے او رسول اللہ دے بیٹے او رسول اللہ دے بیٹے پر آپ نماز پڑھ دے رہے جدو سلام پھیریا تے وے کے فرمان دینے اے اگ کدو لگی لوگا کہ حضور اگ لگی مکان جل گیا اساں بڑیاں آوازاں دیتیاں تو سا سنی نہیں فرمان لگے جدو تسی ای اگ پہ بجھان دے سو میں دوزخ دی اگ پہ بجھان دا سا اتنا عبادت گزار ایک دن نماز پہ پڑھ دے تے آپ دے بیٹے امام باقر رڑ دے نا کنویں چ گر گئے کنویں دے اندر گر گئے ماں نے رولا پا دیتا حضور باقر کنویں چ گر حضور باقر کنویں چ ڈگ پیا حضور باقر کنویں چ ڈگ پیا پر آپ نماز پڑھ دے رہے جدو نماز پڑھ کے سلام پھیریا تے بیوی شور مچالی رو رہی فرما کی ہویا کہنے لگی ہون تے باقر فوت ہو گیا ہون تے کنویں چ بڑی دیر دا ڈگ گیا میں بڑیاں وعدہ دیتی ہیں تو سب سنی نہیں آپ کنویں دے قریب آئے اس طرح کر کے ہاتھ نیمہ کیتا امام باقر نو چک کے باہر کڑیا ماں وے کہہ رہا ہے کہ پتر دا لوں بھی گلہ نہیں ہویا تے بیوی وال وے کے فرما دے نے سودا رب نال کیتا ہے تیرے نال کیتا تے گھاٹا پہ جانا سی مودے نہ کیتا ہے انہیں گھاٹا نہیں پہ دیتا او زین العابدین جی او انج روندے نے دسو پھر اساں گناہگاروں نو اپنے رب دی بارگاہ کنا کر کیویں رو کے معافی منگنی چاہیے تو میری ملت دے نوجوانوں اج رات آنسواں دی رات اج خوف دی رات ہے او دے کول ڈر جان دی رات ہے او دی بارگاہ چ نیواں ہون دی رات ہے اے جڑا تیری تے میری اکھ دا اتھرو ہے نا اے رب نو بڑا پسند ہے تس اپنے بیڑے چ جھاتی مار کے ویکھ لو تسی 3 4 5 بھائی ہو جی میں کہنا تواڈے گھر چ کوئی تواڈا بچہ ہوے تے جڑا جلدی رو پیندا نا ماں اس بچے دا بڑا خیال رکھ دی ہے او گھر نہ بھی ہوئے کھیڈن گیا ہوے تے ماں چنگی بوٹی او دے لئی سنبھال چھڑ دی ہے باقی بچے کہن او دا انہاں خیال کیوں رکھ دیو تے ماں کہندی ہے او رو پیندا نا اے دا مطلب ہے جڑا رو پوے نا او دا کم ذرا جلدی ہو جاندا ہے نبی پاک نے فرمایا ابکو فإلم تبکو فتباکو فرمایا رویا کر جو رونا نہ آوے تو رون والا منہ بنا لیا کر آج منہ بنا لیو نہ رونا آوے تو رون والا منہ بنا لیو کدھر مسجد دی نکرے چ بیٹھ کے کدھر چومب مار کے نا تے اپنے آنسو رب دی بارگاہ چ پیش کر کے آکھے میرے کول آئیے بس میں تیری بارگاہ چ ہور کچھ نہیں پیش کر سکدا میں اتھرو لے کے آیا میں اپنی عاجزیاں لے کے آیا میں اپنی معافیاں لے کے آیا میں تیرے کول اپنی توبہ لے کے آیا میرے وال نہ ویکھیں اپنے محبوب دی رحمت وال اپنے کرم دے سمندراں وال ویکھ لے او سمندر جو کو بالٹی بھر کے لے بھی جائے تو نو کیڑا فرق پہ جاندا ہے اکھیں اپنی رحمت دے سمندراں وال ویکھ تے اج مینوں معافی دے دے گلفام کہہ رہے نے او شعر پڑھ دیو پڑھ دئیے بھائی محشر دا میدان ہوے گا ساری کائنات میرے آقا دے بوئے تے آوے گی تے کملی والے اللہ دی بارگاہ چرد کرن گئی نوجوانوں جڑ ویلے گناہگار کملی والے کھلون گے گناہگار جو محشر میں فریاد کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے
اور سر سجدے میں ہوگا اور کھل جائیں گی زلفیں امت کی بخشش کا اصرار کریں گے۔ اللہ فرمائے گا کملی والے کیوں پہ رونا ہے؟ میرے آقا کہن گے یا اللہ تو بھی جلال چھے اے بھی گناہ کر کے آئے نہیں۔ اللہ فرمائے گا یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے، تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے، تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے۔ میں ساری زندگی آئی ڈنکا الحمدللہ بجائے کہ رسول کریم دے دیوانے ہو جاؤ، حضور دے دیوانے ہو جاؤ، اور میرا ایک ہی پیغام ہے کہ محمد کی محبت دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ آج جڑا لفظ ہے نا کہ شرط اول، شرط کیے بندہ نماز پڑھے۔ اے ہون قاری صاحب قبلہ تو انہوں میرے جامع تو بعد نماز صلاۃ و تسبیح پڑھاون گے نا، صلاۃ و تسبیح پڑھو گے سارے؟ تسی بولے ہی نہیں یار۔ صلاۃ و تسبیح پڑھ کے جایا جے تے بندہ نماز پڑھے، اودے چ بندہ قیام بھی کر لوے، اودے چ بندہ ثنا بھی پڑھے، سورہ فاتحہ بھی پڑھی، تو سارے اودے چ سورت بھی پڑھی، رکوع بھی کیتا، سجدہ بھی کیتا، قعدہ بھی کیتا، اتحیات بھی پڑھ کے جدو سلام پھیریا تو یاد آیا اوہو میں وضو تے کیتا ہی نہیں سی، فرض سارے ادا کیتے، واجبات بھی ادا کیتے، سنن بھی ساری ادا کیتیاں، سارے مستحبات بھی کیتے، بڑے خشوع تے خضوع نے نماز پڑھی، پر آخر تے خیال آیا اوہو وضو تے کیتا ہی نہیں، تے او دی نماز ہو گئی نہیں نا، حالانکہ انہیں فرض بھی پڑھے، سنت بھی ادا کیتی، سب کچھ پڑھیا، پر وضو نہیں کیتا۔ کیوں؟ نماز تے انہیں پڑھ لے، فرض انہیں پڑھ لے، پر جڑی چیز شرط سی نا، جڑا وضو شرط سی کہ وضو ہونا شرط بھی ہے تے فرض بھی ہے، تو لہٰذا او دے کل دل وچ عشق مصطفیٰ تے ہے ہی نہیں، محبت مصطفیٰ تے ہے ہی نہیں، نہ دی نماز قبول، نہ دے روزے قبول، نہ دے حج تے زکاة قبول۔ کیوں؟ کیونکہ انہیں فرض تے ادا کر لے پر انہیں شرط پوری نہیں کی تھی۔ محمد کی محبت دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ یہ دا مطلب ہے کہ حضور دی محبت ہے تو دین ہے، جسینے کے حضور دی محبت نہیں کوئی دین نہیں اس بندے دا۔ اس شرط اول ہے حضور دی محبت پہلے تو دین بعد چے، باقی مذاہب والے دین نال پیار کر دینے، اپنے نبی نال پیار نہیں کر دے۔ مسلمان دین نال بعد پیار کر دینے، محمد نال پیار پہلے کر دینے۔ آب مسلمانہ دا اصل شیوہ انہاں نے کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم دے نام تے اولاداں تے جانا ایویں نہیں قربان کیتیاں، سانو دین بعد چے کملی والا پہلے وے۔ رسول عربی دی محبت ہی دین دی اصل ہے، تو اپنے سینیاں دے اندر، اپنی اولاد دے سینے دے اندر نبی پاک دی محبت نو انج رچا بسا لو کہ تانوں دسنا نہ پوے میں عاشق رسول ہاں۔ تسی گلی چوں گزر جاؤ تے لوگ آپ ویکھیا کہ آکھن عاشق رسول ہے، تو ہر ادا چو نبی دی ادا دی خوشبو آوے۔ میں یہ پیغام دین واسطے آیا سا، لاہور بھی جانا ہے، ہون میرا دل کردہ میں تانوں اج دی رات دے متعلق چند گزارشات عرض کراں، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ ہون گرامی قدر حضرات، اج دی رات چونکہ توبہ دی رات، اج دی رات اللہ نو منامن دی رات، اج دی رات اپنے گناہاں تے شرمندہ ہون دی رات، اج دی رات اپنے رب کائنات دی بارگاہ چ جھک کے اپنے گناہاں دی معافی مانگ کے آئندہ نیکیاں دی طلب کرن دی، اور اج دی رات اپنے اللہ دی بارگاہ چ دعاواں کرن دی تے اے عریضہ پیش کرن دی۔ ویکھو نا بچہ ماں کولو مار کھاوے تے تساں کدے غور کر کے ویکھیا ہوئے گا بچہ ماں کولو مار کھا کے مڑ ماں دی گود وچ ہی وڑدا ہے، ماں دی گود وچ ہی آوندا ہے، کیونکہ بچے نو پتہ ہوندا مینوں ماریا بھی ماں نے میں تے چپ بھی ماں نے کرانا ہے۔
انسان جدو اللہ دی بارگاہ چ شب برات نو جھک جاندا ہے نا تے رب فرماندا ویکھو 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 فرشتیو یہ کڈا سمجھدار ہے، اینو پتہ ہے کہ گناہ بھی میرا ہی کیتا ہے تے معافی بھی میں ہی دینی ہے، میرے گناہ کر کے میری بارگاہ چ آ گیا ہے، اینو پتہ ہے کہ معافی میں ہی دینی ہے تے جاؤ فرشتیو گواہ ہو جاؤ اج میں دی زندگی دے سارے گناہ معاف کر دیتے۔ اج دی رات اپنے رب دی بارگاہ چ ترلے کرن دی رات میں قرآن مجید دی آیت مبارکہ اس ہی زیمن دے اندر پڑھن دا شرف حاصل کیتا۔ اللہ نے فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، فرمایا جڑا اپنے رب دی بارگاہ چ کھلون تو ڈر گیا اللہ فرماتا مانو 2 جنتاں دیواں گا۔ ان اللہ لا یخلف المیعاد، اللہ کدی اپنے وعدے دے خلاف نہیں کردا۔ اللہ فرماتا نماز پڑھ ایک جنت دا وعدہ ہے، روزہ رکھ ایک جنت دا وعدہ ہے، حج کر ایک جنت دا وعدہ ہے، زکاة دے تینوں ایک جنت دا وعدہ ہے، پر جدو آئی نا خوف دی واری او دی بارگاہ چ ڈرن دی واری فرمایا والی من خاف مقام ربہ جنتان، فرمایا جڑا اپنے رب دی بارگاہ چ کھلون تو ڈر جائے اللہ نے فرمایا منو 2 جنتاں عطا کراں گا۔